معدن الجود والعطاء ماء الذنوب والخطاء والصلاة والسلام على أشرف الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا. قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله تعالى عليه وآله وسلم مخبرا وعامرا والفجر صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سب حضرات محبت نال اونچا درود شریف پڑھو. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. محبت نال پڑھو. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلى آلک واصحابک وازواجک وذریاتک یا سیدی یا سیدی یا سیدی یا رسول اللہ. نہ میں خانہ سہارا دیتا ہے نہ جام سہارا دیتا ہے. نہ میں خانہ سہارا دیتا ہے نہ جام سہارا دیتا ہے. ہم کو تو مدینے والے کا ایک نام سہارا دیتا ہے. اسادہ وسیلہ محمد در ہے. اسادہ وسیلہ محمد در ہے تے کعبے دا کعبہ محمد دا گھر ہے. واجب الاحترام عزت معاب بازم دی رونق عالم با عمل حضرت علامہ مولانا محمد عثمان فریدی صاحب ثنا خان مصطفیٰ کریم بزرگو دوستو عزت علی لوگو اللہ پاک دی حمد و ثنا سید الانبیاء امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم علیہ درود تو بعد دعائے میرا سونا رب اپ ساری دی اے پاک محفل دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول و مقبول فرماوے. نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو حدیث شریف دے وچے جتھا میرے سونے نبی سیندی محفل سجے اتھا سونا نالے بعد چمدن سونا وڑالے بعد چمدن ناتیاں لے بعد چمدن تقریر کرانا لے بعد چمدن. اللہ سی فرمائے میری رحمت دے فرشتے پہلے پوجے مدن. اللہ تعالیٰ فرمائے والا سونا وڑا لے جے ویلے محفل مک دیئے اپنے اپنے گھریں بعد پوج دن میری رحمت علی فرشتے میں کنے پہلے پوجے مدن. کریم رب ارشاد فرمندے یا ملائکتی کیف عرفتم عبادی. اے میرے ملائکہ میں تو آکو زمین تے پچھا ہم میرے بندے کیا کرنے ہیں. سبحان اللہ سبحان اللہ. فرشتے عرض کرنے میرا مولا فلا علاقے دے وچ گئے ہسے
بہترین عظیم و شان تیرے محبوب دی محفل سجائی بیٹھے ہن سارے دے سارے رال مل کر رہی تھے بڑھڑے نیگر سارے دے سارے رال تے آدھے بیٹھے ہن فضل رب العلا اور کیا چاہیے واہ واہ سبحان اللہ فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے واہ واہ سبحان اللہ دونوں عالم کی نعمتیں دے کر پوچھتے ہیں بتا اور کیا چاہیے اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت حق جاری نعرہ حیدری یا شان مصطفیٰ زندہ باد سلامت رہو یا رسول اللہ کہنے لے جن جیو مکمل توجہ رکھے جو کئی لمبی چوڑی تقریر کہنی حضور دے نوکرو فرشتے عرض کرندن میرا مولا فلا علاقے دے وچ گئے ہسے رال مل کرہیں تے حضور دی آمد یا خوشہ منندے بیٹھے ہن تیرے محبوب دا تذکرہ کرندے بیٹھے ہن تا اللہ رب العزت ارشاد فرمندے اے میرے فرشتو گواہ تھی ونجو جتنا بھی اے بیٹھے ہن میں سارے کو بخش لیتے واہ واہ سبحان اللہ تو ایک فرشتہ عرض کرندے آدھے میرا مولا میری اوقات نہیں میری حیثیت نہیں جو میں تیرے فیصلے دے خلاف بولا لیکن ایک چھوٹی جی عرض ضرور کرندہ اللہ رب العزت ارشاد فرمندے داس فرشتہ کیا کھنی تا فرشتہ عرض کرندے میرا مولا جتنا اے بیٹھے ہن سارے سونن دی نیت نال کہنا آیا واہ کوئی لنگر کھوڑ واسطے آیا کوئی تماشا دیکھن واسطے آیا اللہ وحدہ لا شریک ارشاد فرمیندے آدھے وہ فرشتو تو ہاں کہیں دا گلہ نہ کرو میں عالم الغیب رباں سینے دے راز کنوں واقف ہاں میں بندیاں دی بدکاری کو دیکھا یا محمد دیاری واہ واہ سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ فرمایا بھاویں جیڑی نیت نالوی اے ہن اے تا میرے یار دے ذکر دی محفل دے وچ ہننا میں سارے کو بخش دیتے ہون سی کئی بندہ آگ سکتے مولوی صاحب چھڑا ذکر سنن واسطے اویجے کیا اللہ تعالیٰ ذکر سنن نال بھی مغفرت فرما دے تا میں سیاہ ستہ دی حدیث دا حوالہ دیوان چاہنا جند جیوو او ذات دی کنجری عورت گناہ دے ارادے نال ویندی پئی ہے تے رستے دے وچ ایک کتی مردی پئی ہے ان کو پانی پلائے ہستے اللہ سی فرمایا میں کو بخش دیتے ہاں وہ جند جیوو بختے آلے سارے سیانے بیٹھو تے پاک نبی دے عاشق بیٹھو سی جیڑا پاک رب سی کتی کو پانی پلاوڑ نال بخش دیں دے تو یا رسول اللہ دا نعرہ مارن نال بھی بخش دیں دے ہاں سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اندے غلامو یاد رکھو جند جیو او میرا سچا نبی ہے او میرا پیارا نبی ہے نہ سی ذات دے دے نہ اوقات دے دے اینی دے دا جو کون ڈاہ دے گا پکیندہ پہ یا کون پنج دے گا پکیندہ پہ حضور سی کچھ کہنی دے دے میرا پاک محمد چھڑا دے دے دل سی تے کہیں غیرت مند سی بولیا ہاں کیا حس نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویک دے واہ واہ بہت اچھے سبحان ایویں اللہ ہوئے تو میری تقریر تھی گئی جند جیو چاہو لنگر تے ختم پڑھو سی یہ کچھ سنن چاہن دے تو اللہ ہو سی میرے نال سی سبحان اللہ ہاں شاعرہ دے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویک دے کملی والے جے ویکھن تے دل ویکھ اسی میرا سچا نبی دل دے دے مدینے والے دے نوکرو ہی وجہ تو بزرگیں فرمائے کہ بارش تھی پوے نا بارش فرمائنے والا زمیندار خوش تھی دے واہ تے سیج نکل کھڑے تا دکاندار خوش تھی دے تے فرمائنے یا رسول اللہ دا نعرہ لگے تا ایماندار سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جند جیو ایمان آلے تا حضور دیا محفلہ کرندن سی اے اساڑے نصیبیں دے وچن اساڑے مقدریں دے وچن سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اندے غلامو
عاشقیں فرمائے نے اگر اللہ تعالیٰ فرصت دیتی ہے تے جے ویلے ایہو ربیع الاول شریف آوے نا ولا حضور دی آمد دی خوشی دے وچ پورا محلہ سجا دیتا فرمائے نے جے اگر اتنا طاقت نہ ہوئی تو ولا صرف اپنا گھر سجا دیتا کر تے فرمائے نے جے اگر اتنا گھر سجاون دی فرصت نہ ہوئی تو اتنا دا کم از کم کتا کر حضور دی خوشی دے وچ ایک دیوہ تو بال رکھا کر حضور دی خوشی دے وچ ایک چمنی دا بال رکھا کرتے نیر وہاں تے آکھا کر میرا مٹھا نبیہ اگر میں کنے فرصت ہوئے ہمیں سارا محلہ سجاواں سوڑا میری اوقات ہوئے ہمیں پوری وستی سجاواں میری اوقات ہوئے ہمیں پورا گھر سجاواں باقی کیا کرا سوڑا غریب ضروراں باقی نمک حرام تکین مینا ہاں نمک مردار تکین می تیری آمد دے چمنیاں بالی بٹھا درود و سلام پڑھدا بٹھا وہ بزرگ فرمیدن اپنی حیثیت مطابق خوشی کر جے جھویلے اوڈے ونتے ہو سے وہ اپنی اوقات نال تک دے علماء کرام نے لکھے فرمائنے حاتم تائی وڈا سخی آنا سوڑا ہیندے گھر کو رات دے وچ ایک آ کریں تے بڑھڑی عورت در کھڑکایا تے پچھو سا کہ اس کون نہیں آکے صحیح میں تیرے علاقے دی ہم سیاں سونا میرے مہمان آگن میں کو نمک دی لوڑ پہ گئی ہے میں کو لون دی ضرورت ہے ایک چونڈی لون تے دے حاتم تائی جو سخی سنی دا ہانا سی نوکر کو آکے سو آکے وہ ایک موٹ لون نہیں دیونا ایک چونڈی نہیں دیونی پورے دا پورا بورا چاہتے ہی دے گھر پجاوا محبت نال بولو سبحان اللہ سی اب پورے دا پورا بورا چاہ کریں تے ہی دے گھر پجاوا جے ویلے اوہا عورت گئی ہے نا تے گھر علی پیا کے سوا کے بخت علا منگ دی تے ایک چونڈی کھڑی ہے لون دی تے بورا کیوں دی تھی کملہ تھی گئی وہ آکے باس کر میں کملہ کہنمی میں سیانا ہاں آکے کی میں آکے وہ اپنی اوقات نال منگے ایسا اپنی ذات نال لیتے فرمانے بزرگیں لکھے فرمانے وہ حضور دی خوشی میلاد دی خوشی کر اوقات ہی تا پورا محلہ سجا وال گھٹ ہی تا گھر سجا ہوں کنو گھٹ ہی تا والا اپنے گھر دے وچ چمنی بال رکھ حضور دی خوشی دے وچ تو اپنی اوقات نال خرچہ کرے سے وہ اپنی ذات نال رحمت دے بھی وسے سے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو جلال الدین رومی رحمت اللہ تعالیٰ علیہ سے لکھے فرمائنے ایک جاڑے بیٹھا ہوئے مجنو سی مجنو لیلہ مجنو دا نا تا سنی کھڑے ہوئے اے مجنو ہا جائے کو محبت ہے لیلہ دے نال تے کو میں کو لکھا مبارکہ ہوئے نا سا کو محبت آمنہ دلال جویں سارے بھیرا رئیس بشیر احمد سی حضور سیدہ میلاد شریف منائے وہ جند جیوو علماء کرام نے لکھے فرمانے جیرے گھر دے وچ حضور سیدہ میلاد منایا ونجے جیڑی جگہ دے ہوتے حضور سیدہ میلاد منایا ونجے فرمانے پورا سال ہوں جا دے ہوتے اللہ دی رحمت نازل تھی دی رہے ونجے ہاں سے مدینے آلے دے نوکرو حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالیٰ علیہ سے فرمائے جیڑی جا دے ہوتے حضور دا ذکر تھی وے یا اللہ دا ذکر تھی وے یا رسول اللہ دا ذکر تھی وے اللہ دا آسمان عرض کرنے آدم میرا مولا اجازت دے میں تو میں ہوں جا کو چوما وہاں جتا محمد تھی نہیں جتا حضور دا تذکرہ تھی نہ پیا ہوں جا کو چوما وہاں بزرگیں فرمائے ہوئے حضور دے ذکر واسطے آسمانی خوش تھی نے تو اشرف المخلوقات انسان ہی تو ہی خوش تھی